کریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انہم اذ ظلموا انفسہم جاءوک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما سب پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ اینو لوز کرو صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا مکین قلوب المؤمنین۔ برادرم محمد یاسر علی مرتضی انہوں نے بندہ نہ چیز نو دعوت دین تو پہلا عاشق دے عشق دی داستان نو چھیڑے ہے۔ میرے اپنے تار بھی چھڑ گئے نے تو بار بار الفاظ زبان تے آ رہے نے، کہہ دینا چاہنا وہاں دعا بھی کرنے ہیں، دعا بھی ہے، التجا بھی ہے، ہر عاشق دی خواہش بھی ہے۔ تیرے روزے تے آوا میں مدینے میں نو سد سونیا تیرے روزے تے آوا میں تیرے روزے تے آوا میں مدینے سالو سد سونیا تیرے روزے تے آوا میں۔ الحمدللہ اے ہوئی تمنا اے ہوئی التجا ہے تیرے روزے تے آوا میں مدینے میں نو سد سونیا تیرے روزے تے آوا میں مدینے تین واسطہ حسن حسین دائی مدینے میلو سد سونیا مدینے میلو سد سونیا مدینے میلو سد سونیا تیرے روزے تے آوا میں مدینے میں لو
سد سونیا عرضہ سن کدی عاجز کمینے دیا ویکھا رج رج کے گلیاں مدینے دیا عرضہ سن کدے عاجز کمینے دیا عرضہ سن کدے عاجز کمینے دیا ویکھا رج رج کے گلیاں مدینے دیا ویکھا رج رج کے گلیاں مدینے دیا عرضہ سن تن واسطہ خواجہ غلام مرتضیٰ دائی عرضہ سن کدی لجپالا میں اس قابل تے نہیں میں اتھے آواں پر کی کراں عرضہ سن کدے عاجز کمینے دیا بس ویکھا رج رج کے گلیاں مدینے دیا ویکھا رج رج کے گلیاں مدینے دیا تڑپتا مر مر نہ جاواں میں مدینے مینو سد سونیا تیرے روزے تے آواں میں اللہ رب العالمین زندہ اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد بارگاہ رسالت میں آپ سرور کائنات تاجدار عرب و عجم شاہ کونین صاحب کعبہ قوسین حامل قرآن خلق قرآن اطہر الطاہرین اکمل الکاملین وارث مؤمنین افضل و بہترین خاتم الانبیاء جلوہ حق نما شمع غار حراء احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد انتہائی واجب الاحترام واجب القدر تشریف فرما جملہ اشاقان رسول بالخصوص تشریف فرما کثیر تعداد دینال طلباء علم دین اور تشریف فرما صاحبزادہ میاں نبیل احمد مرتضی صاحب دامت برکاتہم العالیہ اور دیگر اہل محبت آج دا بابرکت روحانی وجدانی پروگرام جامع مسجد اقصی دے اندر انعقاد پذیر ہے برخوردار محمد عثمان مرتضی اور انہاں دے والد گرامی محمد ایوب مرتضی اور دیگر نے مل کے بڑا خوبصورت انتظام کیتا قریب اور دور تو اشاق تشریف لے کے آئے میں دیکھ رہا ہوں کہ ساڑھے ایوان دے اندر تھابل سٹاپ تو بیدیاں روڈ تو چیچوں کی ملیاں تو چیئرمین صاحبی اور دیگر بھی احباب تشریف لے کے آئے اللہ کریم جنہیں جنہیں اسی قدم چل کے آئے ہیں قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اللہ کریم میرے مرشد آستانے نو شاد و آباد رکھے یہ گلشن صدا آباد رہے
اس گلشن دی خوشبو پوری دنیا تے پھیلے۔ اللہ کریم جامعہ مرتضیہ قلعہ شریف نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ یقین جانو پڑھنوں تے روزانہ ہی جائیدہ محافل دے اندر بلا ناغا کتنا کتے حاضری ہوندی ہے، ہندہ سرکار دا ذکر ہے، خودی کا اپنی چاشنی ہے، پر اپنے پیر خانے بولن دا مزہ ہی اپنے ہے۔ مجمع اشاق دا الحمدللہ، اور ایک روحانیت بڑی دیدنی ہوندی ہے اللہ کریم، اور پھر روحانی آستانہ بھی ہوئے، پھر مادر علمی بھی ہوئے، وہ ساریاں چیزاں جدو نار رل دیا نے ایک بڑا پرکیف ماحول بن جاتا۔ اللہ کریم ساڑیاں وابستگیاں اس آستانے دے نال قادم آخر سلامت رکھے۔ اللہ کریم دا پاک کلام میرے مالک نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَا مِن رَسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اللہ دے قرآن پاک دا ترجمہ سماعت فرماؤ۔ تواڈے تے میرے مالک نے ارشاد فرمایا اساں رسولانو بھیجیا ہے اس واسطے تاکہ اونا دی فرما برداری کیتی جائے، اونا دی اطاعت کیتی جائے، اونا دی ہاں دے اندر ہاں ملائی جائے، اپنے جذبات اونا دے جذبات تو قربان کیتے جان، اپنے خیالات اونا دے سامنے مٹا دیتے جان۔ فرمایا کوئی نبی ایسا نہیں میں بھیجیا کہ جدی اطاعت بندے ہوتے لازم نہ کیتی ہوئے، ہر نبی دی اطاعت او دے منن والیاں ہوتے لازم ہے۔ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ ہویا اس طرح اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ملیو توجہ کرے آجے، بارگاہ رسالت دے اندر بیٹھن والے جتھے پکے سچے عاشق ہوندے سن اوتھے منافقین دا ایک ٹولہ بھی بیٹھیا کرتا سی۔ منافق بندہ جڑا اندروں ہور ہوئے تے باہروں ہور ہوئے، انہاں منافقان دی اندروں وابستگی کافران دے نال سی، ظاہری طور تے مسلمانہ دے نال بیٹھیا کردے سن، کم کافران دا کردے سن، لبادہ اسلام دا اوڑیا سی۔ انہوں کدی نہیں ماہی ملدا جڑا دو گھراں دا سانجا، اکو پاسا رکھ نہیں رے کھیڑے رکھ یا رانجا۔ وہ منافق سن، بارگاہ رسالت اندر رہ کے بھی محروم رہ گئے، بارگاہ رسالت دے اندر ہر ویلے بیٹھنا، نماز پڑھنی تے مصطفیٰ دی ذات پیچھے پڑھنی، لیکن پھر بھی اندر دے کالے ہی رہ۔ اے منافقان دی ایک ٹولی اکٹھی بہ گئی، انہیں ایک منصوبہ تیار کیتا حضور دی ذات نو نقصان پہنچان دے حوالے نال، ارادہ بنا لیا کہ ایسا معاذ اللہ اے اپنے منصوبے نو عملی جامہ پہنانا ہے۔ ایک ٹائم دا انتخاب ہو گیا کہ ایس ٹائم سرکار کلے ہی ملن گے تو چپ کر کے جانے آتے اپنا کم کرانے آ، ساڑھے تے کسی نو شک بھی نہیں پہنا، معاذ اللہ اے شمع بجھا دینے آ، اے پھول جڑا خوشبوہاں مہکار دائے انہوں مسل دینے آ، پر انہاں ظالمانوں کی پتہ سی یہ دی پھول تے قیامت بعد بھی سندر نہ ملے گی، اے ایسا دیوہ ہے کہ اے دی روشنی تے قیامت تو بعد بھی حاصل کیتی جائے گی۔ لفظاں دی صحیح سمجھ آ رہی ہے؟ ہاں جی۔ وہ ایک منافقان دی ٹولی نکلی، اونا تو تے ایسی کہ سرکار دی ذات نو ساڑھے ارادے دا پتہ نہیں، یا سرکار کلے ہونگے اس وقت، وہ منصوبہ بنا رہے سن۔ اللہ دی ذات نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جلدی کر انہاں دا سارا منصوبہ میرے یار نو جا کے دستے۔ اے نکلے نے اپنا منصوبہ لے کے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ دا تے عاشقاں دا جمع غفیر ہے۔ ایک پاسی ابو بکر بیٹھے ہوئے نے،
نال عمر فاروق بیٹھے ہوئے نے، عثمان غنی بیٹھے ہوئے نے، تے مولا علی بیٹھے ہوئے نے، تمام مہاجرین انصار حضور دی بارگاہ دے اندر بیٹھے ہوئے نے۔ جدو انہاں ویکھیا نا تے انہاں آکھیا اساں تے سوچا کلے ہون گے، اے تے ایتھے بہت زیادہ نے، ایتھے تے ساڈا کام نہیں بننا، تے لہذا چپ کر کے بیٹھ جائیے، کدی موقع بنیا تے پھر اپنے دل دی گل پوری کر لواں گے۔ جس ویلے آ کے بیٹھے نا تے میرے آقا دی ذات دی نگاہ جدو اٹھی تے اس نگاہ نے جدو مجمع نو ویکھیا، میرے آقا دی زبان مبارک وچوں اے الفاظ نکلے، فرمایا صحابہ ساڑھے مجمع دے اندر ایسے لوگ بھی بیٹھے نے جڑے غلط ارادے نہ لائے نے، تو میں کہنا وہ کھڑے ہو کے معافی مانگ لیں تے گل چنگی ہے۔ انہاں کوئی پرواہ نہ کیتی، ان کانے نو کان تے کھڑک جاندی ہے نا کہ ان گل کی دی ہو رہی ہے، پتہ تے لگ گئے انہاں نو، لیکن وہ چپ کر کے بیٹھے رہتے، انہاں کا پتہ نہیں کی دی گل پہ کر دینے، یہ روٹین دی گل ہے، وہ چپ کر کے بیٹھے رہے۔ میرے آقا نے ایک انتظار تو بعد دوبارہ فرمایا ساڑھے مجمع دے اندر کوئی ایسے بیٹھے نے جنہاں دے ارادے ٹھیک نہیں تے کھڑے ہو جاؤ۔ کوئی نہ اٹھیا، رخ مصطفیٰ تے جلال آیا، اللہ اکبر۔ جدو جلال آیا تے سرکار نے نام لے لے کے فرمایا فلاں ابن فلاں تو بھی کھڑا ہو جا، فلاں نے تو بھی کھڑا ہو جا، تو بھی کھڑا ہو جا، تو بھی کھڑا ہو جا۔ 12 بندے میرے آقا دی ذات نے کھڑے کیتے، فرمایا تسی او بدبختو جڑے غلط ارادے لے کے میری بارگاہ دے اندر بیٹھے ہو، نکل جاؤ میری بارگاہ وچوں۔ پھر ہاتھ جوڑن تے معافیا منگن، میرے آقا دی ذات نے انہاں نو نکال لیا۔ پھر اللہ دا قرآن نازل ہویا، میرے مالک نے فرما دیتا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک۔ ایک گل یاد رکھیا جے آستانہ عالیہ قلعہ شریف تے آن والے ہو، قرآن پاک دیاں جنیاں بھی آیتاں نے، انہاں آیتاں دا نزول خاص ہے، حکم عام ہے، نازل کسے خاص موقع تے کسے خاص جی واسطے ہوئی، لیکن ان دا حکم کسے خاص جی تک محدود نہیں بلکہ قیامت تک آنے والے سارے مسلمانہ تک۔ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اللہ نے فرمایا اگر اپنی جاناں تے ظلم کر لو تے میرے محبوب دی بارگاہ دے اندر آ جاؤ، فَاسْتَغْفِرُ اللَّهَ، اللہ دی ذات کو لو آ کے معافی منگو، وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ، اور رسول تو اڑے واسطے سفارش کر دیں، لَوَجَدُ اللَّهَ تَوَّابَ الرَّحِيمَ، پھر اللہ دی ذات نو بہت زیادہ توبہ قبول کرنے والا تے رحم کرنے والا پاؤ گے۔ لو جی اے دے اندر اللہ دی ذات نے گناہگاراں نو بخشش دا دوارہ بھی وکھایا ہے تے اپنے محبوب دی شان نو بھی وکھایا ہے۔ اس آیہ کریمہ تے ذرا غور فرمایا جڑا پہلا حرف نا لفظ لو، کی حرف ہے؟ بولو گو تے نیکیاں ملن گیا 10، پھر بولا جے لفظ لو، اے حرف شرط، اے دی جزا جاؤ کا فاستغفر اللہ واستغفر لہم الرسول، اے 3 جزاواں نے، ایک حرف شرط، 3 جزاواں۔ قاعدہ اے ہے جڑی جزا ہوندی ہے نا او دے اتے فا آندا ہے، پہلی جزا ہے جاؤ کا، قاعدہ کہندا ہے انہوں فجاؤ کا ہونا چاہیے دا سی، فا آنی چاہیے دی سی، لیکن اللہ دی ذات نے فا نو ذکر فرمایا، فا تو بغیر آیا جاؤ کا، اگر فا آ جاندی پھر کی مطلب ہونا سی، نہیں آئی تے پھر کی مطلب ہے؟ اگر فا آ جاندی، فا آدھی ہے تاکیب مال وصل واسطے، فا آ جاندی چیئرمین صاحب دا مطلب ہے ہونا سی کہ جدوں گناہ کیتا بغیر تاخیر کیتے اس سے ویلے میرے محبوب دی بارگاہ دے اندر آ جاؤ تے معافی منگو تے معاف کر دیاں گا، جے لیٹ ہو گئی تے پھر معافی دا بوا بند ہو جانا جو۔ اللہ دی ذات نو پتا سی میرے بندیاں کو سستیاں ہو جانیاں نے، اینا تاخیر کر بینی ہے، ورلہ ہی پھر کو معافی لے کے اپنی آخرت سیدھی کرے گا۔ میں اپنے محبوب دے غلاماں نو اتنا تنگ اور اتنا میں انہاں نو فا داخل کر کے انہاں نو ٹائٹ نہیں کرنا چاہتا، او جناب معافی نہ لے سکن،
پتہ سی کہ سستیاں ہو جانیاں نے، اللہ دی ذات نے فا ذکر ہی نہیں فرمائی۔ اے دا مطلب ہے اور مرن تو پہلا پہلا جدو بھی تینوں خیال آ جاوے اے نہ سوچی میرے تے جرم ہی بڑے نے، 40 سال ہو گئے نہ جرم کر دیا، پتہ نہیں معافی ملے کہ نہ ملے، اور فرمایا جدو خیال آ جاوے ادو میرے یار تے بھگتے آ جائیں جاؤ کا۔ اور جدو بھی تیری سوچ بن جاوے لیٹ نہ کری پھر آ جائی جاؤ کا فا داخل اس واسطے نکی تھی تاکہ سانو آسانی رہے۔ اگے فاستغفر اللہ دوسری جزا او دے اتے فا آ گئی۔ ہن فا دا مطلب کی ہے؟ مطلب ہے ہن آیا اپنی مرضی نہ لے تے ایتھے آ کے ٹائم گزاری نہ دھیانے نہ لگا روی، ہن چھیتی چھیتی اللہ دی بارگاہ دے اندر دعاواں کرنی شروع کر دے۔ فاستغفر اللہ تیسری جزا واستغفر لهم الرسول، قاعدے دے مطابق پھر فا آنی چاہیے تھی سی لیکن نہیں آئی، اللہ دی ذات نے فا داخل نہیں فرمائی۔ اگر فا آ جاندی تے مطلب سی کہ ان محبوب واسطے ضروری سی اس سے ویلے دعا کر دے یا اللہ انہوں معاف کر دے۔ اللہ نے فا ختم کر کے اپنے محبوب نو فرمایا سونا میں تینوں پابند نہیں کردا، تیری مرضی ہوئے تے اسے ویلے دعا کر دے، تیری مرضی ہوئے تے ٹھہر کے کر دے، جدو تو بخشش دی دعا کر دے میں گنا ہو تو میں سارے گناہ معاف کر دیاں گا، سارے گناہ معاف کر دیں۔ لوجد اللہ تواب الرحیم، اللہ دی ذات رو توبہ قبول کرنے والا تے رحم کرنے والا پاؤ گے۔ عزیزان من جنہاں نو عظمت مصطفیٰ سمجھن لگے مسئلہ بندا ہے نا، وہ یہاں دے نے اے جڑا حکم ہے نا حضور دی بارگاہ دے اندر آن والا، اے تا ہے جی سرکار دے زمانے تک خاص، ہون اے حکم ختم ہو گیا، ہون سرکار دی بارگاہ دے اندر آن دی لوڑ کوئی نہیں، بس تسی ڈائریکٹ ہو جاؤ۔ اے او گل کر دے نے جنہاں دی اندر دی ویرنگ اونجی سڑی ہے تے جنہ دی ویرنگ صحیح ہے، گنبد خضرا نال کنیکشن بحال ہے نا، او آندے نے آج بھی حکم باقی ہے، او آندے نے کہ نہیں بس زمانہ مصطفیٰ تک خاص، لیکن ایسی کوئی دلیل نہیں نہ عقلی تے نہ نقلی جدے تو اے پتہ لگدا ہوئے کہ اے حکم صرف حضور دے زمانے تک خاص ہے، نہ قرآن دے اندر نہ حدیث دے اندر، نہ ہی عقل تسلیم کر دی ہے۔ بیلیو قیامت تک کے حکم ہے، میرے وقت توجہ کرے آجے ذرا ہونا لوگاں دی بات بھی کریے نا جیڑے اسلامی لبادہ اوڑھ کے ساڑھے اندر بڑے صوفی بن کے بہندے نے، ایسے لوگ بھی موجود نے جڑے کہہ دے جی سرکار دی بارگاہ دا ارادہ کر کے سفر کرنا جائز نہیں، ہاں مسجد نبوی دا اگر ارادہ لے کے کوئی سفر کرے تے جائز ہے، تے جے کوئی سفر اس ارادے نال کرے کہ میں حضور دی بارگاہ دے اندر جا رہا ہوں، اے سفر جائز نہیں۔ بس حدیث پاک دے اندر آ گیا ہے کہ مسجد حرام وال جان دا ارادہ کرو، سفر کرنا تے مسجد نبوی وال جان دا ارادہ کرو، سفر کرنا تے مسجد اقصی وال کرو، لہذا انہاں تیناں تو علاوہ اور کسے پاسے سفر کرنا جائز نہیں۔ آندے نے سرکار دی بارگاہ دا روزہ رسول دا ارادہ رکھ کے سفر کرنا ٹھیک نہیں۔ او میاں نامہ تیری عقل کیوں ماری گئی؟ رب فرما رہا جاؤ کا سونیا تیرے کول آ جان، اللہ تے اپنے یار دی بارگاہ دے اندر بلا رہا ہے، اور جب حضور دی بارگاہ دے اندر جانا ہے تو پھر ارادہ بھی دے ہوئی ہوئے گا سرکار دی بارگاہ دے اندر جا رہے ہیں۔ الحمدللہ قیامت تک جتنے بھی عاشقان لے ثابتہ ایک کوئی نظریہ آوے گا کہ اے ارادہ کرنا اسی سرکار دی بارگاہ دے اندر جا رہے ہیں، اے افضل ہے، اے بڑا بہترین ارادہ ہے۔ اور قلعہ شریف دی سرزمین تے بیٹھن والے بعد لوگاں نے اے بھی گل کر دیتی، لو جی اگر سرکار دی بارگاہ دے اندر جانا ضروری قرار دے دئیے تو پھر پہلی ٹھیک سی، پہلے جتیا سی، اگر سرکار دی بارگاہ دے اندر جانا ضروری قرار دے دئیے، تسی میرے بل ویکھو، اگر سرکار دی بارگاہ دے اندر جانا ضروری قرار دے دئیے کہ معافی اتھوں لبے گی، پھر تے سارے جا ہی نہیں سکتے، سارے اپڑ ہی نہیں سکتے،
کیویں معافی کو لوے گا؟ جنہ کل 4 آنے ہیں تے چلے جان گے معافی لے لیں گے، باقی نہ لین گے، وہ کی کرن گے؟ لہذا یہ گل ٹھیک ہے نہیں۔ اور بزرگ فرماتے نے اے دا حل بھی موجود ہے۔ رب نے اے نہیں فرمایا جا فی المدینہ کہ مدینہ شریف آ جاؤ، رب نے جگہ دی قید لائی نہیں، مطلق فرمایا آ جاؤ۔ آنا 2 طرح دا ہے، ایک جسمانی طور تے آنا، ایک روحانی طور تے آنا ہے۔ کا آنا 2 طرح دا، ایک جسمانی طور تے آنا، ایک روحانی طور تے آنا۔ جسمانی طور تے آنا کیسا ہے؟ اپنے ملک دا شناختی کارڈ ہوئے، پاسپورٹ بنوایا جائے، ویزا لگوایا جائے، ٹکٹ لئی جائے، پھر بندہ جاوے۔ اے جسمانی طور تے جانا ہے۔ روحانی طور تے جانا ہوئے تے ٹائم لگدا کوئی نہیں، بس اپنی توجہ سرکار دی بارگاہ ول لے جاوے، اپنے آپ نے ایک جگہ تے بٹھا لوے، اپنے گناہاں نوں سامنے رکھ لوے، انج سمجھے میں آقا دی بارگاہ تے میرا بیٹھا ہویا واں، اکھاں وچوں آنسو بہا لوے، محبت نال اے ہوئی عرض کر دے گناہگار میں سیاکار میں شفاعت یا رسول اللہ، گناہگار میں سیاکار میں شفاعت یا رسول اللہ دی آواز آنی چاہیے۔ گناہگار میں سیاکار میں شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خار میں شفاعت یا رسول اللہ۔ فرمایا آ جا تصور دے اندر میرے یار دے روزے نو رکھ لے، عرضاں کر لے، تیرا کام عرضاں کرنا ہے۔ یا اللہ جدو اسی معافی مانگ لواں گے، جدو اسی بخشش مانگ لواں گے، کیا سانو معاف کر دے گا؟ رب نے فرمایا میرے بندیو میں معاف یادا کراں گا جدو میرے محبوب دے لب ہلن گے، جدو میرا یار کہہ دے گا میں معاف کر دیواں گا۔ واہ مولا اپنے محبوب نال تو کتنا پیار کرنا ہے۔ اللہ دی ذات نے واضح واضح فرما دیتا میرے بندے ہو میرے یار نو کنڈ نہ کرے جے، جو بھی لبنا ہے دینا میں ملدا در مصطفیٰ تجھے، دینا میں اندھی بار بار سیٹنگ چینج نہ کر۔ اللہ جزائے خیر عطا فرمائے۔ معافی بھی لبنی در مصطفیٰ تو کتوں جو بھی کم ہونا ہے در مصطفیٰ تو ہونا ہے، جو بھی اے دے اندر تے ذکر صرف گناہاں دی معافی لین دا ہے نا، لیکن دنیا دا کوئی کم بھی تو اڑے ہے نا حل کروانا چاہتے ہو تو پھر در مصطفیٰ صدا دینی پوے گی۔ اے تے نبی دی ذات نے، وراء الورا نے، سارے خزانیاں دے مالک نے۔ میں اگر نبی دے غلامہ دی گل کر لواں تھوڑے تے میرے کریم لجپال پیرو مرشد خواجہ خواجگان والی بے کسان حضرت خواجہ عالم پیر غلام مرتضی فنافی رسول رضی اللہ تعالی عنہ
جب آپ دی طبیعت مبارک ناساز ہون لگ پئی مرید ہر ویلے غلام ہر ویلے آپ دی بارگاہ دے اندر بیٹھے رہندے نے زیادہ تو زیادہ آپ دے کول وقت گزار دے آخر انسان جو ہویا خیال آ جاندا ہے بڑیاں موجاں لگیاں ہوئیاں نے جدوں کوئی پریشانی بندی ہے حضور کو لے آ کے عرضہ کر دینے اللہ دی بارگاہ وچوں ساڈے کم کروا دے جدوں سرکار ظاہری دنیا تو پردہ فرما گئے پھر ساڈا کی بنے گا مختلف غلاماں دے ذہناں دے اندر خیال گردش کردا ہے آخرکار ایک غلام جدا نام سراج خان وڈے سرکار پیر و مرشد خواجہ غلام مرتضی آپ دی بارگاہ دے اندر سراج خان صاحب بیٹھے ہوئے نے اسی خیال دے اندر نے اکھاں وچوں آنسو نکلے آئے پیر و مرشد نے ویکھیا فرمایا رونا کیوں ہے میری بارگاہ دے اندر بیٹھ گئے آنسو کیوں بہا رہے آئے رو کے ساری گل سنا دیتی عرضہ کر دینے لج پالا خیال پہ آنا ہے آج تسی موجود ہو آج جدوں مشکل بن جاندی ہے سیدھا تھوڑے کول آ کے اپنی مشکل حل کروا لینے سونے جدوں تسی پردہ فرما گئے پھر ساڈا کی بنے گا پھر ساڈیاں مشکلاں کون حل کرے گا پھر اسی اپنے دکھڑے کنوں سناواں گے اپنی حاجتاں کدے کول لے کے آواں گے میری سرکار آپ نے فرمایا غلاما یاد رکھ لے اج دنیا دے کم بھی اساں کرنے ہوندے نے اور ساریاں گلاں نوں بھی ویکھنا ہوندا ہے جدوں اسی دنیا تو ٹر جاواں گے دنیا دے چھیڑے مک جان گے بس ایکو ہی کم ہوے گا اپنے غلاماں دی صدا نوں سننا انہاں دا کم کرنا میں تواڈے جویں اج کم کرنا وا دنیا تو چلے جان تو بعد بھی ایویں لج پالیاں کراں گا جویں اج مینوں دکھڑے سنا دے دنیا تو جدوں میں چلا جاواں گا ایویں آ کے مینوں دکھڑے سنایا جی جناب عاشق نے اینو اپنے لفظاں دے اندر لکھیا انہاں لکھیا سرکار دی ذات یقیناً ایہو ہی فرما رہے نے دلا دوں گا حق سے طلب جو کرو گے دلا دوں گا حق سے طلب جو کرو گے دلا دوں گا حق سے طلب جو کرو گے دلا دوں گا حق سے طلب جو کرو گے ہمیں یاد ہے عہد و پیمان کسی کا ہمیں یاد ہے عہد و پیمان کسی کا مسیحا تو ہے ہم غریبوں کے حق میں دعا ہے کسی کی تو درمان کسی کا آپ نے فرمایا پریشان نہیں ہونا جدوں کوئی پریشانی بنے سیدھا میرے کو لے آ جایا جی سراج خان کہتا ہے وقت آیا سرکار دنیا تو تشریف لے گئی وقت گزرتا جاتا ہے وقت ایسا آ گیا میرا ستارہ گردش کے اندر آ گیا ایک قتل ہویا جدا الزام میرے بچیاں تے آ گیا میرے بچیاں دے نام ایف آئی آر کٹ دیتی گئی میرے بچے پکڑے گئے میں دینے بھی رونا وا راتی بھی رونا وا میرے بچے بھی بے گناہ اپنے بچوں نو میں کیویں چھوڑا وا جناب تاریخاں تے تاریخاں پہ رہیاں نے سراج خان کہندا ہے مینوں بیٹھے بیٹھے خیال آیا مینوں آواز آندی ہے میرا وجدان کہندا ہے او دے اندر دی آواز سی او دے اندر دی آواز کہندی
پوچھتی سی سراج خان پریشان کیوں ہونا ہے، خواجہ غلام مرتضیٰ کو لے آ جا، آکے یرزا سنا جا۔ سراج خان کہتا ہے میں ارادہ کر کے پیاؤ تو نکلیا ہوا، میں سرکار دے دربار تے آیا، رو کے یرزا کرنا والا جی والا، نالے روتا ہے نالے یرزا کردا ہے، لاجو پالانو زیب نہیں دیتا، چھڑنا یو گناہگارا، کھلے بوے ویکھ کے آ گئی، شالا لگیاں رین بہارا، لجبالا نو زیب نہیں دیندہ، چھڑنا یو گناہگارا۔ سراج خان کہندا میں رو کے ساری داستان سنائی جا رہا، روندے روندے آنکھ لگ گئی، سرکار خواب وچ آئے نے، پیر و مرشد خواب وچ آئے نے، ایک غلام نالے او میر محمد دا رہن والا کیمے خان سرکار دے نالے، سرکار نے فرمایا کیمے خان چھوٹی سرکار یعنی غوث پاک نو کہہ دے ساڑھے مرید دا مسئلہ حل کر دے۔ او سراج خان کہتا میں خواب ویکھی، میرا چہرہ بھی روشن ہے، میرا اندر بھی روشن ہے، میرا دماغ بھی روشن ہے، میری مشکلات آسان ہوندیاں نظر آ رہی ہیں۔ سراج خان کہتا میں خوشی خوشی اٹھیا ہوا، میں واپس جان دی تیاری کی تھی، ارادہ کر لیا کہ میں خانو جاندیاں مل کے جانا ہے، ان خواب کلیاں ویکھیے جناب کیندرے میں جدو راجہ جنگ اسٹیشن دے اتریا ہوا، میں میر محمد آیا، میں کی میں خان دا پوچھنا وا لوگو کی میں خان کتھے ملے گا، آخر میں کی میں خان ملیا، اجے تھوڑا جنا فاصلے دیا، کی میں خان بولیا کہنے لگا سراج خان غم نہ کر میں چھوٹی سرکار نو کہہ دیتا ہے، غم نہ کر میں کہہ دیتا ہے۔ سراج خان کہندا ہے میری زبان تے پھر بے ساختہ الفاظ ہوئی جاری نے، میں لجبالا دل لڑی لگی ہوں میرے تو غم پرے رہ دے، میں لجبالا دل لڑی لگی ہوں میرے تو، منن والا بولے میں لجپالا دل لڑی لگی ہوں میرے تو غم پرے رہ دے، میری آسان امیداں دے صدا بوٹے ہر رہ دے، میری آسان الحمدللہ ساڑھے لجپال سن ویخ بھی رہنے، ساڑھیاں صداواں سن بھی رہنے، مل کے عرضہ کر لئیے میں لجپالا دل لڑی لگی ہاں میرے تو غم پرے رہ دے۔ سراج خان خوشی خوشی واپس چلا گیا۔ دو خوشیاں کنیاں؟ دو خوشیاں، ایک خوشی کے رخ یار ویکھیا ہے، رخ محبوب ویکھیا ہے، سونی صورت پیر اپنے دی وچ خواب جد ویکھی میں، سونی صورت کڈی سونی
سونی صورت پیر اپنے دی وچ خواب جد ویکھی میں سونی صورت پیر اپنے دی وچ خواب جد ویکھی میں اللہ کرے ساڈیاں کریاں قبول ہو جاوے ساڈی بھی آنکھ لگ جائے سونا مرشد خواب وچ آوے ایسی سونی صورت ویکھیے پھر اسی بھی کہندے جائیے سونی صورت پیر اپنے دی وچ خواب جد ویکھی میں سونی صورت پائی سونی صورت پیر اپنے دی وچ خواب جد ویکھی میں وچ خواب جد ویکھی میں وچ خواب جد ویکھی میں سونی صورت پیر اپنے دی وچ خواب جد ویکھی میں وچ خواب جد ویکھی میں سونی صورت بھائی سونی صورت پیر اپنے دی الحمدللہ زمانے وچ پیر بڑے نے پر میرے پیر ورگا کوئی نہیں میرے لاجپال ورگا کوئی نہیں میرے سائیاں ورگا کوئی نہیں میرے کریمہ ورگا کوئی نہیں اور نسبت آوے خزارہ میرے پیر دا نام غلام مرتضیٰ مرتضیٰ دا غلام مرتضیٰ دا غلام مرتضیٰ دا غلام کون مرتضیٰ جڑا شیر خدا ہے جڑا نبی دا ویر حسن تے حسین دا پاپا ہے شہر علم دا دروازہ ہے سونی صورت پیر اپنے دی وچ خواب جد ویکھی میں سونی صورت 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 پیاری صورت پیاری صورت پیاری صورت پیاری صورت پیاری صورت سہنی صورت سہنی صورت پیاری صورت پیاری صورت سہنی صورت سہنی صورت پیاری صورت سہنی صورت پیر اپنے دی وچ خواب جد ویکھی میں وچ خواب جد ویکھی میں وچ خواب جد ویکھی میں سونی صورت پیر اپنے دی میں وچ خواب جد ویکھ میں سونی صورت پیر اپنے دی میں وچ خواب او محبت والے اجے تا ویکھی نہیں اے حال ویکھ لئیے تے کی بنے گا سونی صورت پیر اپنے دی وچ خواب میں وچ خواب جد ویکھی میں سونی صورت پیر اپنے دی وچ خواب
خوابے جد ویکھی میں سونی صورت پیر اپنے دی وچ خوابے جد ویکھی میں وچ خوابے ویکھی میں وچ خوابے جد ویکھی میں سونی صورت پیر اپنے دی وچ خوابے جد ویکھی میں وچ خوابے ویکھی میں وچ خوابے جد ویکھی میں وچ خوابے جد ویکھی میں اس سونی صورت نے تے سید عبدالستار شاہ صاحب نے اڈیکا لا دیتیاں سن سونی صورت پیر اپنے دی وچ خوابے جد ویکھی میں وچ خوابے ہے وچ خوابے جد وکھ میں او پیر بھی مل پے بشارتاں بھی مل گئیاں پریشان نہ ہو سراج خان کہندا ہے وقت گزردا جا رہا ہے اساں ضمانت واسطے درخواست دیتی حکم دی تاریخ آ گئی اسی عدالت کے اندر کھڑے ہوئے ساڈے بچے بھی کھڑے ہوئے نے او مدعی بھی کھڑے ہوئے نے ہن جج دے فیصلے دا انتظار کیتی جا رہے نے جج سامنے اپنے اوراق رکھ کے بیٹھا ہویا ہے کدی تھلے ویکھدا ہے کدی اُتے ویکھدا ہے کدی انج ویکھدا ہے کدی انج ویکھدا ہے نال ریڈر کھڑا پریشان کہندا جناب کی بنیا جے اج تک تواڈے قدم ڈولدے ہوئے ویکھے نہیں اج تک تانوں پریشان ویکھیا نہیں کی گل خیر کہ لگا میں کی دساں جد میں کاغذ ویکھنا وا میں تحریر پڑھنا وا تحریر کہندی ہے سزا دے دے سزا دے دے جد میں سامنے ویکھنا وا ایک سونی صورت والا بابا ہے او کہندا ہے چھڈ دے چھڈ دے چھڈ دے اوتر وینا وا تے سونی صورت والا کہندا ہے اینو چھڈ دے تھلے ویکھنا وا اے آندے نے پھڑ سائیں آندے نے چھڈ اونے آکا پھر فیصلہ کی کیتا ہی اونے آکا فیصلہ ہو گیا بس چھڈ دیتا ہے او سراج خان او جڑی گل میں کرنا چاہنا وا او گل ہے او ساڈے پیر و مرشد اے تے آقا دے غلاماں دے غلاماں دے غلاماں در غلاماں در غلاماں دے مرنے دا شمار ہے او جے غلام دنیا تو چلے جان تے جان تو بعد اپنے غلاماں دی دستگیری کر دے تے پھر آقا کیوں نہ دستگیری کر دے جان گے کیوں جی پھر آقا کیوں نہ لجپالیاں کر دے جان گے الحمدللہ اس گل تے ماں نہیں بڑا ہے رب نے نبی دیتا تے با کمال پیر دیتا تے وہ بھی با کمال عزیزان من ایک گلاں نے ساریاں یقین دیا ایک گلاں نے ساریاں یقین دیا ایک گلاں نے ساریاں اعتماد اور اعتقاد دیا کی خیال ہے یا توڑا دل فیصلہ تے دین ہے نا کہ جو غلامہ دی یہ شان تے آقا دا کی مقام آہنے جی اوتھے نہیں جانا چاہیے تھا اوتھے جائیں تیرے تے وڈے مارتے نے سانو تے لب دا ہی سارا کچھ اوتھوں ہے فرمایا معافی لینی جائے تو میرے یار کو کام سارے اتھوں ہی بننے ہیں اور دیکھو نا تسی اے ریل گڈی دی جڑی پٹری ہے یہ ویکھی کیا دی
तुसां रेल गड्डी नूं लभना होवे ते कित्थों लभेगी? पटड़ी ते हुंदी है, लेकिन तुसां उहदे कोल फैज़ लैना होवे, उहदे विच सफ़र करना होवे, जो भी वो तुहानूं कित्थे जाना पवेगा? स्टेशन ते। लोग एतराज़ करदे वेखो जी अल्लाह दी ज़ात जदों हर जगह ते मौजूद है तो फिर अगे पिछे जाने की केड़ी लोड़ है? हर जगह ते रब है। अच्छा उन्होंने अज तक यही समझ नहीं आई। दलील पता की देंदे ने? अल्लाह फरमाता अलैहिस्सल्लाहु बिकाफिन अब्दा है जी, अल्लाह फरमाता है क्या मैं अपने बंदे को काफ़ी नहीं हूँ? मतलब मैं काफ़ी हाँ। और जो रब कहता पे मैं बंदे वास्ते काफ़ी हाँ तो फिर बंदे होर पासे भजन ते गल ते माड़ी। कुरान पढ़ते हैं, सादा बंदा आंदा यार वाकई कुरान पे पढ़ता है, गल तो सही है, छड्डो पीरां नूं, छड्डो जनाब दरबारां नूं, ये है वो है, बस अल्लाह ही अल्लाह, कोई शक नहीं, अल्लाह वर्गा होर कोई नहीं। सब तो उच्ची ज़ात अल्लाह दी है, जो मिलता है रब कोलों मिलता है। अल्लाह हर थां ते इहदे च भी कोई शक नहीं। उस बंदे नूं आख्या लै भी तेनों ट्रेन ते सफ़र कराना, तू स्टेशन तो पिछे होकर खलोना है, किसी और जगह ते खिलारना, उन्हें कहना इत्थों बहना ही। आखेगा शाह जी की बनया जी, इत्थे तो खलोंदी ही नहीं, इत्थे है नहीं ट्रेन? आखेगा है लेकिन लभनी स्टेशन तो है। मैं बेलिया रब हर जगह ते ही है, लेकिन लभदा हर जगह तो नहीं। ओदी रहमत हासिल करन दे, ओदा कुर्ब हासिल करन दे स्टेशन ने सब तो बड़ा स्टेशन ते दरे मुस्तफा है ना। अलैहिस्सलाहु बिकाफिन अब्दा। मौलाना आसिफ अली मुर्तज़ाई साहब आप दी खुसूसी तवज्जो चाहांगा मजीद। अल्लाह काफी है जी, कुरान च आ गया है ते वबतगू इलैहिल वसीला भी ते कुरान च ना। वो कुरान च नहीं, रब फरमांदा वसीला लभो मेरे वाल आंदा। अच्छा अल्लाह वाल जाना होवे ते अल्लाह वाल वसीला अल्लाह ही ते नहीं ना है। एक आलिम ने बड़ी प्यारी गल की, उन्हें आख्या जड़ा वसीला है ना, वसीला अल्लाह वाल जानदा, वो वसीला है मदीने वाला लजपाल है, मदीने वाला लजपाल। और फरमाया जे अल्लाह दा कुर्ब हासिल करना जे, फिर बारगाह रिसालत के अंदर आन तो बगैर कुर्ब मिलना, और जे नबी दा कुर्ब हासिल करना जे तो फिर शेख कामिल दा लड़ फड़ना पैना है। शेख कामिल को लाओगे वो तुहानू ले जाएगा मुस्तफा दी बारगाह दे अंदर, मुस्तफा ले जाएंगे खुदा दी बारगाह दे अंदर। जाऊगा अल्लाह ने फरमाया मेरे वाल डायरेक्ट आने की कोशिश ना करे आजे। मौला क्या माफ तू नहीं करना? या अल्लाह दुनिया का दस्तूर ते है, मां नू नाराज कीता ते माफी भी मां कोल मंगी जाती है, बेली नू नाराज कीता ते बेली कोलों जाके माफी मंगी जाती है, उस्ताद नू नाराज कीता ते उस्ताद कोल जाया जाता है। मालिका तेनू नाराज कीता फिर तेरे वाल आना चाहिए सी, तू अपने यार वाल क्यों प्या टोरना है? रब ने फरमाया इसे वास्ते प्या टोरना वा जेड़े समझते ने कि असी डायरेक्ट जावांगे गल बन जाएगी। उन्होंने दसना चाहना वा मेरा महबूब मेरे तो जुदा नहीं, मैं अपने महबूब तो जुदा नहीं, असी इकट्ठे हाँ। ओ मैं खालिक हाँ, ओ मेरे महबूब ने ए नाता जरूर है पर सानू जुदा ना जाने अजे। खुदा खुदा का यही है दर, नहीं और कोई मफर मखर, जो वहां पे हो यही आते हो, जो यहाँ नहीं वो वहां नहीं। जो कुछ होना है इत्थे होना है, जो कुछ लभना तेरे मुस्तफा ते लभना है। उथे जाया रब मदीना शरीफ लै जावे। मेरे अजीज भाई वहीद मुर्तज़ाई साहब बैठे ने, दीगर भी दोस्त बैठे ने जिन्हें मदीना शरीफ की ज़ियारत की है। उथे जाया तो जिन्हों की ड्यूटी लगी ना जिस टोले की, जेडे उथे ड्यूटियां देंदे ने, बड़ी भी कुछ सख्त तबीयत मालिक। जे उथे हुजूर दे रोज़े नूं इंज सामने खड़ो के दुआ मंगना शुरू कर दिए तां उन्हां नूं मसला। बाहर बैठे सामने असीं ते इंज ना वेखी जाने रोज़ा रसूल नूं।
جلوے ویکھ رہے ہیں. میں تو کسی لئے خیال آتا سی کڈا کرم والا مستری جن نے روزہ بنایا ہے. آیا قبیلی ہلا کے کہنے لگا ادھر کیا دیکھی جا رہے ہیں. اچھلے دا سی جمیں دا کو جیسے علاقے دا بھی پتا تھا کہ ادھر کیا دیکھی جا رہے ہیں. آخر رب دیاں رحمتاں پہ وینے اور کی وینے اور روزہ رسول دے سامنے کھڑے ہو کے نا ایویں خیال آیا یار میں سرکار دی روزے دے جاری نو ہاتھ ہی نہ لا لواں. تمہیں پتا کہ وہ تھوڑی جگہ تے بنی کیوں نہ بنائی ہے ایویں ہاتھ نہیں لگ جاتا. اون دا منہ تھوڑا جا پنا ہویا نا تو میں تھوڑا انج ہو کے لان دی کوشش کی تھی نا. قد بھی میرا ہے وہ سارا کچھ تھوڑا جنا میرا ہاتھ نہ ٹچ ہو گیا. ہونی دیر نو نا اس لائن دی نظر پہ گئی. میں نو کہنے لگا آپ کو پاکستان میں یہی درس دیا جاتا ہے, یہ کیا کر سکتے ہیں, اس سے کیا حاصل ہو گیا؟ وہ گلنا کیتی جاندہ میں سنی جانا میں سنی جانا. خاموش بڑی محفل میں چلانا نہیں اچھا. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینہ میں. نفس گم کردہ می آیت جنید و با یزیدیں جا. میں دل چاکھا بیلیا جواب تے بڑے نے پر جے کدی باہر ملے تے پھر نے ایتھے تو چار سنا بھی لویں گا تے ایتھے تو ہی سنن نو تیار ہاں. ایو بار گا جے تھے اچھا نہیں بولنا. اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن. اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن. کوئی اچھا نہ دم مارے میرے یار دے بوئے تے. کوئی اچھا نہ دم مارے میرے یار دے بوئے تے. من تو ہی کوئی یاد آ رہا سی قدر نبی دا ایک ہی جان دنیا دار کمینے. قدر نبی دا جانن والے سان گئے وچ مدینے. قدر نبی دا جانن والے سان گئے وچ مدینے. او محبت والے رب مدینہ شریف لے جائے. مدینہ شریف عربی لوگ کعوہ بہت زیادہ پیتے ہیں. اونا دا کعوہ بھی دو طرح دائے مختلف ذائقہ ہے. میں دو میں مسجد نبوی دے دسترخوان تے بیٹھ کے پیتے ہوئے نے. مسجد نبوی دے اندر بیٹھ کے آقا دے درد لنگر کھاتا ہویا ہے. میں مسجد نبوی بیٹھا ہویا وہاں دسترخوان لگ گئے لنگر تقسیم کی جا رہے نے. جڑا کعوہ میں پینا چاہتا سا وہ بھی تقسیم کیتا جا رہا ہے. لیکن جب میرے تو قریب پہنچے نے وہ کعوہ ختم ہو گیا. وہ نہ دوسرا کعوہ شروع کر دیتا. جڑا میں پینا سی پہلے ختم ہو گیا. میرا ارادہ سی مایو ہوئی پینا ہے. یقین کرے آجے اپنے مرشد درد بیٹھ کے پورے وسوق نہ لگل پیا کرنا وا. میں عرض کرنا وا نانا اے بھی ٹھیک ہے میں تو ہوئی پینا ہے. میں تو پینا ہے. میں تو ہوئی پینا ہے. یقین جانے آجے اجے زبان دے الفاظ نے اوہی ملے آئے. مینو اندروں آواز آئی لے دوت رہا اے نیا کھینا نے کھلے آیا سا گل منی چی کئی نہیں.
اتنے رد تو کوئی گل ہوندی ہی نہیں جو منگو اوہی ملتا ہے یہ در مصطفیٰ میاں صاحب فرما رہے ہیں صاحبزادہ میاں ظہور احمد مرتضی کہتے ہیں یہ بھی کہہ دینا نا یہ وہ در ہے کہ جہاں دل نہیں توڑے جاتے یہ وہ در ہے یہ وہ در ہے یہ وہ در ہے یہ وہ در ہے بولو یہ وہ در ہے یہ وہ در ہے کہ جہاں دل نہیں توڑے جاتے یہ وہ در ہے یہ وہ در ایسا در تواڈی تے میری روحانی اماں جان حضرت جویریہ رضی اللہ تعالی عنہ اے حضور دی بیوی نے تے ساڑی امی جان حضرت جویریہ انہاں دا حضور دی بارگاہ دے اندر آن دا رنگ تھوڑا جنا وکھرا ہے انہاں دے باپ دا نام سی حارث کی کافر سن تے کافراں نے انہاں نوں نہ تھوڑے جنے پیسے واہ دیتے کہنے لگے بندے تیار کر تے مدینہ شریف حملہ کر دے ٹھیک ہے جی انہوں اپنے بندے مندے لے تیاری کی تے مدینہ شریف تے حملہ کرنے دا پورا منصوبہ بنا لیا تے سرکار دی ذات نوں بھی خبر ہو گئی سارے عرش پر ہے تیری نظر دل فرش پر ہے تیری گزر ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں تسی نہ ہوندے تو مینوں کم دستا اللہ اپنی جزا دے تہاڈا بہنا بھی پاسے برکت اے بہ کے لج پالیاں پہ کہہ دے غلاماں دا یہ حال ہے آقا دا کی حال ہے توجہ ادھر انہاں ارادہ کر لیا لجپالا نو خبر ہو گئی آپ نے بھی تیاری کر لی حارث نو پتہ لگ گیا بھی نبی بھی اپنے غلاماں نو لے کے آ رہے ہیں یہ تھا وہ نے جڑے موت نو بھی سدھے ہو جاندے ہیں اگر یہ منظر ویکھنا ہے تو بابا خادم صاحب رضوی نو ویکھ لو ہے کوئی ڈرنے والا بابا ساری زندگی تیرے جذبے اللہ سلامت رکھے ذرا کنٹرول کری میں گل پوری کر لیں گے اور میں تو ایک نتیجے پہ پہنچا ہوں بھائی صاحب چاچا جی اکبر صاحب میں ایک نتیجے پہ پہنچا ہوں بابا بیٹھا بھی ویل چیئر پہ اور غیر کافر ساڑھے ملک دے ایٹم بمب کو لونا نہیں سن ڈر دے جناب ساڑھے ملک دے وزیر اعظم کو لونا نہیں سی ڈر دے ساڑھے آرمی چیف کو لونا نہیں سی ڈر دے جنہ خادم حسین دی للکار کو ڈر دے سر وہ جیسا لے گیا بابا وہ پاپے دی للکار کی سی من سبا نبیہ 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 اولیو بابے کو لسا کدی موزر نہیں ویکھیا مولانا یامین صاحب کدی ویکھیا ہوئے اور کدی بابے کو سوٹا ویکھیا ہوئے بابے دے ہاتھ دی کول آوے کہ میں مار چھڈاں گا اور بابے کو کوئی ہتھیار نہیں ڈر پوری دنیا دے بابے دا اور اللہ دی ذات دا مرد کلندر بغیر ہتھیار تو وائٹ ہاؤس کے اندر بیٹھنے والے فرعوناں نوں ڈرا گیا اور دس دیتا لوگوں جنگا ہتھیاراں نال نہیں ایمان دی طاقت نال لڑیاں جاندیاں نے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم
غزوہ بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی۔ حارث نے جو پتہ لگا نا مسلمان لگے ہیں انہوں نے آکھا بھی اے تا لے گئے سب اساں تے چپ کے حملہ کرنا سی، اے تا انہوں نے خبر ہو گئی۔ حارث آپ تے نس گیا، باقی انہوں نے مسلمانہ دے حوالے چا کیتا، ابھی تو ہی جانو تھوڑا کام دینا، میں آؤ پیا جاندہ۔ وہ واہ بندے انہوں نے مارے گئے، واہ قیدی ہو گئے۔ او دے اندر نا حارث دی بیٹی جویریہ جنہی بعد دے اندر ام المؤمنین بنیاں، وہ بھی قیدیاں سرکار دی بارگاہ دے اندر آ کے جو مال غنیمت دی تقسیم ہوئی نا، کوئی کسی کو چلے گا کوئی کسی کو چلے گا، اے جویریہ اے بھی سرکار دے ایک غلام نو مل گئی مال غنیمت دے اندر، لونڈی بن گئی ہے چودھری دی بیٹی، تے صحابی رسول کو رہن لگ پئیاں غلام بن کے غلامہ بن کے۔ ایک دن کہنے لگے ہیں اس طرح کر میں چودھری دی بیٹی ہاں تو میرے کو غلامی دی زندگی نہیں گزاری جاندی، تو میرے کو بڑے پیسے نے، مینوں ٹائم دے میں منگوا دینی، پیسے رکھتے مینوں چھڑ دیں۔ اے اچھا چلو سوچنے۔ ایک دن کہنے لگے مینوں سرکار دی بارگاہ چ نہیں لے جاندا، مینوں سرکار دی بارگاہ چ لے جا، میں اوتھے جا کے گل کر۔ سرکار دی بارگاہ دے اندر لے گئے، عرض کیتی سونے میں غلامی دی زندگی نہیں گزار سکتے، پیسے منگوا لینی ہیں جننے آندے نے انہوں نے میں دے دینی ہیں، تو مینوں چھڑ۔ سرکار دی ذات نے دلان دے راستے جاندے سن، پھر سرکار دی ذات نے اپنے جلوے خصوصی طور پہ وکھائے ہستے جویریہ میں، سارا کول منظر جس ویلے دکھائے نا، بعد دن میرے آقا نے فرمایا جویریہ ایک گلتے دس جی سونے، فرمایا کی خیال ہے اگر میں تینوں اپنے کول ہی رکھ لوں، نکاح پڑھوا لواں تیرے نال تو میری بیوی بن جا، میرے نکاح دے اندر آ جا، پھر تینوں کیسا لگے گا؟ حضور دی ذات دا حسن بھی ویکھ چکی سی تے جلوے بھی ویکھ چکی سی۔ پھر آقا دے جلوے سبحان اللہ کیا بات ہے۔ جس ویلے سارے مناظروں نے ویکھے سن تے انہیں ہم ہی پالی کہنے لگے حضور میں شرف حاصل ہوئے، میں آپ دی بیوی بنا، میرے واسطے اور خوش نصیبی کوئی نہیں۔ سرکار دی ذات نے نکاح فرمایا، پھر ادھر ابے نو پتا سی کہ میری بیٹے بھی پھڑی گئی، کوششاں کرتا رہا ہوں میں کیویں چھڑاواں اپنی بیٹی نو۔ ایک ٹائم پیریڈ گزریا، پھر واہ سارا مال لے کے نا مکیوں آیا کہ چلو مال دینا مسلمانوں، اپنی بیٹی تے چھڑا کے لے آواں، تو مال راہ دے وچ انہیں 2 اونٹ خرید لے، ایک جگہ تے قریب مدینہ شریف دے لکا کے کھڑے کر دیتے، واپسی آواں گا تے انہاں تے بیٹھ کے آواں گا۔ مال لے کے سرکار دی بارگاہ دے اندر آیا، میرے آقا دی ذات نال ملاقات کیتی، انہوں نہیں سی پتا کہ میری بیٹی دا نکاح ہو گیا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آ کے کہنے لگا میری بیٹی قیدی بن کے آ گئی ہے، میں مال لے کے آیا ہوں، اپنی بیٹی لے کے جانا چاہنا ہوں، اے مال رکھ لو، میری بیٹی میرے حوالے کر دے۔ میرے آقا آپ نے فرمایا آنے والے آؤ، مینوں مال دی لوٹ کوئی نہیں، اپنی بیٹی کو چلا جاؤ، جے میری بیٹی جان واسطے تیار ہے، بیٹی بھی لے جاؤ مال بھی لے جاؤ۔ حارث بڑا راضی ہویا کہ مال بھی بچ جانا ہے، بیٹی میری ہے میرے نال نہیں جاوے گی تو ہون کتے جاوے گی، انہیں جانا ہی جانا ہے۔ جب باپ اپنی بیٹی نو جا کے ملتا ہے، کہنے لگا نیتھیے آؤ چلیے، مسلمانہ دا نبی کہتا ہے اپنی بیٹی نو پوچھ لے، جے جانا چاہتی ہے کہ چلا جاوے، مال میں نہیں لینا، دس نیتھیے تیرا کی خیال ہے؟ نظرہ نیویاں کر کے کہنے لگی ابا جے میری مرضی پوچھنا ہے پھر سن لے، میں جینا بھی اتھے وے مرنا بھی اتھے وے، میں اتھوں جانا کوئی نہیں، میں اتھوں جانا کوئی نہیں، میں اتھوں جانا کوئی نہیں۔ ابا دیکھدا رہ گیا، کہنے لگا نیتھیے انہیں دیاں بہکیاں گلاں پیا کرنی ہے، کی بن گیا میں تینوں لین آیا، گھر والے تینوں
गुजारा ही कोई नहीं। आका दी जात नूं याद करके अर्ज़ां कर दिया लजपाला तेरे बाजो नहीं मेरा गुजारा। कह लगी मैं नहीं जाना, जिवें तुसीं कहंदे ना असां नहीं बोलना, उन्हें आखा मैं नहीं जाना। हुदिया बनया की कह लगे लजपाल आका दियां अदावां वेखियां ने, अब्बा तेनों पता नहीं मैं बस उन्हां दी बन गई हाँ। की है तेरे दिल दा इरादा, दिल दी आवाज की है? बकाल पीर साहब कहती होवे गई अब्बा कोई तैबा नू मुंह माया पूछनी है, पूछना है कि हुण की फैसला है? सरकार दी जात दा तसव्वुर जमा के कहंदी कोई तैबा नू मुंह माया एक सोना तू लगने दूजा फेर भी तू माया, दूजा फेर भी तू माया। थिए आ चलिए ये दर मुस्तफा है जरा आ जावे ओ चांदा कोई नहीं। बेलियो रब ले जावे मदीना शरीफ जदों बंदा जांदा है, जदों जुदाई दे लम्हात आउंदे ने, जदों आखिरी सलाम वास्ते आका दी बारगाह दे अंदर आउंदा है, अखां विच आंसू, जान ते जी नहीं करदा, रोंदा है कहंदा लजपाला जान ते जी नहीं करदा। आज मैं एक तहरीर पढ़ी उन्हें मैनू हिला के रख दिता। लिखन वाले लिखे सन काश कोई ऐसा वेला भी आवे असी रोज़ा रसूल ते होइए ते कोई आके कह दे हुण कोरोना वायरस चल पिया ते किसी इत्थों निकलना नहीं, इत्थे बह जाओ, जदों हालात ठीक होणगे फिर चले जाओ। तो मेरा वक्त उत्थे ही गुजर जाए। उनकी एक अपनी लहर सी, जानते जी नहीं करता, बेसाख्ता यकीन जानो आंसू जुदाई दे लम्हात तड़पा के रख यार। जिन्ना रोज़ा वेखिया दरो दीवार वेखे उन्हों का उतों आन ते जी नहीं करता, जिन्ना रोज़े वाला वेख्या होगा उन्हों का किवें जी कर। अब्बा कहंदा यार थीए मैं तेनों लैन आया वा, वो कहती मैं नहीं जाना। कहता बनया की है? कहती है अब्बा बने आए वे लुटी दिलड़ी हाय मेरी डोल अरब दे लुटी दिलड़ी लुटी दिलड़ी लुटी दिलड़ी मेरी डोल अरब दे लुटी दिलड़ी लुटी दिलड़ी लुटी दिलड़ी काबा जान मई वाल में। इस वेले भी वाने पहले आशिका दे इस ज़ौक़ नूं पूरा कर लिया। लुटी दिलड़ी मेरी डोल अरब दे मुहम्मद मुस्तफा महबूब रब दे लुटी दिलड़ी लुटी दिलड़ी मेरी डोल अरब दे लुटी दिलड़ी। मिलके बोलो लुटी दिलड़ी मेरी दे लुटी दिलड़ी मेरी डोल अरब दे लुटी दिलड़ी मेरी
لٹھی دلڑی لٹھی دلڑی میری دولت عرب دے لٹھی دلڑی میری دولت عرب دے لٹھی دلڑی میری دولت عرب دے لٹھی دلڑی لٹھی دلڑی کوئی زلفان چھلے چھلے سارا جگ سونا تیرے آقا تو تھلے تھلے لٹھی دلڑی میری دولت عرب دے لٹھی دلڑی لٹھی دلڑی میری دولت عرب دے لٹھی دلڑی میری دولت عرب دے لٹھی دلڑی میری دولت عرب دے محمد مصطفیٰ محبوب رب دے لٹھی دلڑی میری دولت ساڑی حالت اگر پوچھنا کیوں بن گئی اسی بھی یہی کہنا لٹھی دلڑی میری دولت عرب دے لٹھی دلڑی میری لٹھی دلڑی لٹھی دلڑی میری دولت عرب دے محمد مصطفیٰ محبوب رب دے محمد مصطفیٰ انہیں آکھا میں نہیں جانا انہیں اس در تے آ گئیاں اس در دیاں رونقاں ویکھ لیاں نا ہون تے جایا نہیں جانا ہون تے دنیا تو ہی جاواں گی پر اس در تو نہیں جاواں گی سونے تیرے مصطفیٰ ہے ایمن نہیں فرمایا جاؤ کا میرے محبوب کو لا جاؤ اور جڑے تھے آ گئے نے ہونا حضرت ام میمونہ رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی ساڑی اماں جان نے روحانی اماں جان اینا دے پیار دا رنگ بھی وکھرا جنوں بھی ویکھو گے جڑا در مصطفیٰ دے آ گیا اور نے آقا پھر ہونے تو جایا نہیں جاندہ پاویں ناراضگی بھی آگے نہ کعب رضی اللہ تعالیٰ عنہ اونا دی حالت میں کو 50 دن سرکار ناراض رہنا صحابہ نے فرمایا انہوں بلانا نہیں کسے بلایا ہی نہیں شاہ غسان دا خط آ گیا انہوں نے آکھیا آجا ساڑھے کو مال بھی دیاں گے عہدہ بھی دیاں گے حکومت بھی دیاں گے تیرے نبی تینوں چھڑ دیتا ہے میں تا نہیں نہ چھڑیا ناراضگی آگے تو پھر کڑی گل ہے ایسے یار مناواں گے ہائے ہائے 50 دن ناراضگی یہ کوئی تھوڑا پیریڈ نہیں ہے گا اور ناراضگی بھی امام الانبیاء دی 50 دن ایسا ذرا جنہ کو کسی تے ناراض ہوئے ہوندہ چل ٹھیک نہیں تے ناسی میں نے تڑکا دا پار ہے رشتہ داراں بلانا چھڑیا نہ ہے ٹھیک ہے کوئی گل جنہوں بلا دینا کوئی بولتا ہی نہیں ہے سرکار دا پیغام آگا بیویاں نو دور کر دے جناب کہا اپنے پیغام پہ جج کی دے سونے اگر حکم ہے تو طلاق نہ دے دے آقا نال پیار تے ویکھو دے فرمایا نہیں طلاق نہیں دینی آپ نے پیکیں دے چکرایا چل پھر 50 دن کیفیت غیرہ واللو بھی گلاں تانا لے آیا تیرا نبی تینوں چھڑ دیتا ہے اللہ اکبر بابا جی کہتے ہیں جے کر یار دے نام دا ملے تانا
ہٹیے نا چھوٹا لے لئیے پیشان بابا غلام فرید آپ نے فرمایا میں ویکھا میرا یار نہ ویکھے جے میں نہ ویکھا یا ویکھے کتھوں ایڈے پخت میرے ویکھن دے وچ ویکھے کتھوں ایڈے پخت میرے ویکھن دے وچ ویکھے یار فریدا بوے یار دے مریے سن ویکھے یارا ویکھے اچھیاں لمیاں لال کھجوراں پتر جلاں دے ساوے جناب کعبہ اپنے کسے وال کوئی توجہ نہیں دیتی عرض کی دل اجمالا میں جاواں کتھے اس در ورگا در کوئی نہیں اس گھر ورگا گھر کوئی نہیں میں بنیادی طور تے کہنا ہی چاہنا اللہ اپنے یار والے سانو بھیج رہا ہے جڑا دلوں آ جاتا ہے او دا واپس جان تے جی نہیں جے کردا او مر تے جاوے گا لیکن واپس در نہیں چھوڑے گا عاشقاں دی داستان پڑھ کے ویکھو یہ داستان بھری ہوئی ملے گی سجنا انسان تے انسان نے اگر جانوراں دا عشق ویکھیے تے ایک بلی دا بلیاں بھی اتنے بڑے پیار نال پھردیاں نے ایک بلی دا اتھوں جان تو دل نہیں کردا تے ایک غلام کیویں جائے گا دلی طور تے نکل جانا دی گل کر رہے ہیں وقتی طور تے بندہ آ ہی جاندا نہیں جے دل کردا اللہ نے ایسے لجپال عطا فرمائے نے ایسے عظیم آقا نے امام عتبی رحمت اللہ تعالی علیہ لو جی میں بات انہیں اختتام واللہ کے آ رہے ہیں امام عتبی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کنت جالسا عند قبر النبی صلی اللہ علیہ وسلم جاء اعرابی قال السلام علیکہ یا رسول اللہ امام عتبی کہتے ہیں میں روزہ رسول تے بیٹھا ہوں یا ایک عرابی آیا آکے کہتا السلام علیکہ یا رسول اللہ کاف علیکہ تے یا یہ دو لفظ نے جنہ تو آج نجدی چڑھ دینے یہ کہیں تو بول دے یہ تے نہیں بولنے چاہیے لیکن حضور دے ظاہری وصال تو بعد او عربی اتھے آکے کہہ رہے ہیں علیکہ یا رسول اللہ ان دا عقیدہ تھی کیا کہا ویخ بھی رہنے سونے بھی رہنے آکے روندہ رہا کہندہ سونے میں اللہ دا قرآن پڑھے اللہ فرماندہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ معافی لینی جے میرے یار کو لاؤ سونے میں آ گیا جے روندہ رہا عرضہ کردہ رہا کر کے چلا گیا امام عتبی کہتے ہیں میں کدی اس ٹائم ستا ہی نہیں تے روزہ رسول تے آکا تے تصور بھی نہیں کہ میں سو جاواں کہتے ہیں وہ جانتا گیا تو میرے نیندر آ گئی جہاں ستا ہوا مقدر جاگ پینے بولن نال بھی جاگ پیندے ہوندے ستا ہوا مقدر جاگے آقا خواب چاہے بابر حسین سرکار امام عتبی دی خواب چاہے نا تو امام عتبی نو سرکار نے فرمایا غلامہ چھیتی کرا جڑا بیلی ہون آیا سی نا میرے روزے تے دعاواں پہ کردہ سی جا کے نو کہہ دے اللہ نے تیرے سارے گناہ بخش دیتے ہیں جا تو بخشیا گیا ہے یہ مطلب یہ ہویا ہے کہ حضور دے ظاہری وصال تو بعد بھی اوتھے محبت والے آ کے تے اپنی حاجتاں پوریاں کر دے رہنے اور اللہ دی ذات میں گل نو مکان دے قریب
उस्ताद ग्रामी जो ही तशरीफ ले आएंगे मैं अपनी बात को ख़त्म कर देंगे। अल्लाह ने फरमाया वमा अरसलना मिन रसूलिन इल्ला लियुताअ बिइज़्निल्लाह। आए असी भी दुनिया ते आं ते आए नबी भी ने, साढ़े आन ते उन्हां दे आन च बड़ा फर्क है। सानू हुक्म है कि उन्हां दी ताबेदारी करो, वो हुकूमत करना आंदे ने, असी उन्हां दी खिदमत करने वास्ते दुनिया ते आए हां। कश्ती इस्लाम दे अंदर नबी भी बैठे ने ते उम्मती भी बैठे ने, ते नबी पार लान वास्ते बैठे ने ते उम्मती पार लगन वास्ते बैठे। ऐ साडा जिहड़ा बख्शिश करना है ना, उलमा लिखते ने ये बीज है, बीज तुखम। तो हुजूर दी जिहड़ी बख्शिश है ना, ये पानी दी तरह है, इंज ते हो जाता है। बी ना होवे ते पानी फिर जावे ते कदी कदी सब्जा उगांदा हुंदा है। इंज कदी नहीं होया कि बीज बोया होवे ते उन्होंने पानी ना दिता होवे ते सब्जा उहदे विचों निकल आवे, नहीं। और फरमाया नबी पाक अपने गुलामां वास्ते दुआ फरमा देन, गुलाम ना भी करे ते बख्शिश हो जाती है, लेकिन गुलाम दुआ मंगे ते उन्नी देर तक काम नहीं जे बनता जिन्नी देर तक नबी दी जुबान विचों ना निकले। ते हुजूर दी बारगाह दा मिल जाना सानू ये बड़े एजाज दी गल है। बरी नाजम के हस्तम उम्मते तो गुनाहगारम व लेकिन खुश नसीबम। इस गल ते नाज है कि असी मुस्तफा दे उम्मती हैं। जिथे बड़ियां बड़ियां नेमतां दा असी शुक्र अदा करने ना, यकीन जानो ये ऐसी अजीम नेमत है, इहदा भी शुक्र अदा करना चाहिए कि हुजूर दा उम्मती हो, फिर मनन वाला बनाया है। और फिर ये दर अल्लाह की जात ने सानू वखाया, फरमाया हाजतां इत्थों पूरियां होनियां जे। अल्हम्दुलिल्लाह क़यामत तक जिन्ने भी गुलाम आएंगे, मुहब्बत नाल जिहड़ा पुकारेगा उहदी सदा कदी रद्द। असी किला शरीफ की जामे मस्जिद के अंदर बैठे हैं, साडा ईमान है कि वह आका जिन्हां दे इश्क के अंदर असी बैठे हैं, वेख भी रहे हैं, साड़ियां दुआवां सुन भी रहे हैं। जिस पासे भी टुर जावां सरकार नज़र रख दे, हर दम उन्हां दियां नज़रां दे अंदर हां। मैं इब्तदा दे अंदर गल कीती, नबी भी लजपाल ते मुर्शद भी। मुर्शद दियां ते ऐसी लजपाली ने राजा जंग दी दास्तान नूं सामने रखो, जो सिख अजान नहीं सन पढ़न देंदे हैं, तो उस वेले मुश्किल कुशाई हुजूर दे सदके नूर मुहम्मद ने की थी। खाजा खाजगान आया उते डांग छोटे चलते होंगे सर, मुसलमानों पुछता कौन नहीं सी। मुख्तसर की फिर आए सरकार की बारगाह देंगे, सोने डांगा सोटा भी चल गई ने, अजान नहीं पढ़न देंगे। असी चाहते कि जलसा ही हो जाए। बहुत ज़्यादा इरादतमंद ऐसे हैं जिन्हों का इरादा सी कि ना जाया जाए। सरकार ने फरमाया फिर जड़ा सिखा का सरदार है ना बड़ा बहाल सिंह जैलदार जड़ा है, उन्होंने मजमे च बिठाओ, सिख भी आन फिर आने। लो जी वाकया तो बड़ा तवील है। अखीर की होया, सरकार की रात की मुशावरत के नाल सदारत बहाल सिंह जैलदार की रख दी गई ताकि सिख बोलन ना। इश्तिहार भी छप गए, सब कुछ हो गया। सिखा नूं बड़ियां मर्चां लग रही ने कि बनता है। तो जो इश्तिहार ते बहाल सिंह का नाम वेंदे ने, कहंदे ने तू क्यों इजाजत दी। फिर सरकार का नाम आशका ने इन्ना को प्यार ते मुहब्बत ने तफसील ना लिखिया। बहाल सिंह ना सुन के रोह बिच आ गया, कहन लगा जिहदा ना एडा सोहना आप किड्डा सोहना होवे। पेड़ लग गया, सज्जियों खब्बियों आवाम उमड़ आई। फिर तो जो मुर्तज़ा ये धूला निकले है ना अपनी टोर के अंदर, क्या अंदाज होवेगा, क्या नवाबी चाल होवेगी। तो जो आप तशरीफ लैके आए ने, उस वेले सिखा दी अखां फिर रुखे यार ती रही ने, जम गई। फिर ऐसा बयान, फिर लोग भज भज के अगे आना। आपने फरमाया ठहर जो, जिते जिते जगह मिलती पै जो। फकीर की आवाज़ हर बंदे को पहुँचेगी। फिर आपने तकरीर फरमाई, घंटा नहीं कई घंटे आपने। सिख नाले सौंदे ने ते नाले रोंदे ने।
ਫਿਰ ਲਜਪਾਲ ਸਨ ਫਿਰ ਉਹਨਾਂ ਦੀ ਗ੍ਰੰਥ ਨੂੰ ਵੀ ਛੇੜਦੇ ਸਨ। ਮਰਦ ਹੱਕ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋਇਆ ਤੇ ਆਪ ਨੇ ਫਿਰ ਉਹਨਾਂ ਦੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਜਦੋਂ ਪੜ੍ਹਿਆ ਨਾ, ਸਤਿਗੁਰ ਮੇਰਾ ਸੂਰਮਾ ਮਾਰੇ ਸ਼ਬਦ ਦੀ ਚੋਟ, ਸਤਿਗੁਰ ਮੇਰਾ ਸੂਰਮਾ ਕਰੇ ਸ਼ਬਦ ਦੀ ਚੋਟ। ਆਪ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਤੇ ਸਿੱਖ ਵੇਖਦੇ ਨੇ, ਇਹ ਤਾਂ ਸਾਡੀਆਂ ਵੀ ਜਾਣਦਾ, ਇਹ ਤਾਂ ਸਾਡੀਆਂ ਵੀ ਜਾਣਦਾ। ਫਿਰ ਉਹ ਮਰਦ ਹੱਕ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਸੀ। ਫਿਰ ਜ਼ੋਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਤੇ ਆਪਨੇ ਬਸ ਕੀਤੀ। ਅਜ਼ਾਨ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ, ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਤੇ ਪੜ੍ਹਨ ਨਹੀਂ ਦਿੰਦੇ, ਫਿਰ ਹੌਲੀ ਪੜ੍ਹ ਲਓ ਜਿਵੇਂ ਅੱਗੇ ਕੰਮ ਚੱਲਦਾ। ਉਹ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਸਾਹਮਣੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਸੋਹਣਿਆ ਭਾਵੇਂ ਸਾਡੇ ਵਿਹੜਿਆਂ 'ਚ ਆ ਕੇ ਵਾਂਗਾ ਦਿਓ, ਸਾਨੂੰ ਕੀ। ਅਗਰ ਨਬੀ ਦੇ ਦਰ ਤੋਂ ਲਜਪਾਲੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਗਦਾਈਆਂ ਕਰ ਲਈਆਂ ਨੇ, ਅੱਗੋਂ ਉਹ ਵੀ ਤੇ ਲਜਪਾਲ ਹੁੰਦੇ ਨੇ। ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਲਜਪਾਲ ਹੱਲ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਤੇ ਆਸਤਾਨਾ ਸਾਨੂੰ ਬੜਾ ਲਜਪਾਲ ਮਿਲਿਆ ਤੇ ਕਦਰ ਕਰੋ ਕਦਰ। ਸਾਡੇ ਕੋਲ ਉਸਤਾਦ ਗਿਰਾਮੀ ਦੀ ਸੂਰਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੀ ਬੜੀ ਵੱਡੀ ਨਿਮਤ ਮੌਜੂਦ ਹੈ। ਹਕੀਕਤ ਬਾਤ, ਬਹੁਤ ਬੜੀ ਨਿਮਤ। ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਡੇ ਅੰਦਰ ਇਹ ਦਸਤੂਰ ਬਣ ਗਿਆ ਕਿ ਕਦਰ ਉਦੋਂ ਹੀ ਹੁੰਦੀ ਜਦੋਂ ਬੰਦਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਏ। ਅੱਜ ਮੌਕਾ ਮੌਜੂਦ ਹੈ, ਜਿੰਨੀ ਕਦਰ ਕਰ ਲਵਾਂਗੇ ਨਾ ਤੇ ਯਾਰ ਇੱਕ ਆਲਮ ਦੀਨ ਦੀ ਕਦਰ, दूसरा फिर फना फिर रसूल हस्ती का खानदान है। इत्थे ते हर लिहाज नाल कदर बनती है। तो जे पीरो मुर्शद एक दफ्तरी लिबास के अंदर मलबूस बंदे दे गोडियां नूं हथ ला के वक्त दा फना फिर रसूल गोडियां नूं हथ लावे, अदब करन के साडे शेख दी औलाद विचों ने, वो आलिम नहीं लेकिन उहदी कदर की जा रही है। दस दिता कि जड़ा शेख की औलाद विच होवे ना, वो भावें ना भी आलम होवे, उहदी इंजी कदर करनी चाहिए। आओ इस साईं बिठा के गए ने, अपने आप नहीं बैठे उस्ताद गिरामी, हकीकत गल जे। इन्हां दा जड़ा नाम है ना, नाम खलील अहमद। ये भी अगर तुसी दास्तान सुनी है तो ठीक है, नहीं तो आप दे कोलों दरबार शरीफ ते बैठे अगे भी सुनिया, दरबार शरीफ ते भी आपने बड़े हुजूर दी बारगाह दे अंदर बैठे आपने गल सुनाई। आपने फरमाया जदों मेरी दुनिया ते आमद हुई है ना, तो अब्बा जान कहंदे सन, मैनू को कहने वाला कहंदा सी, मुबारक हो भी पुत्र अल्लाह ने दिता है तो नाम खलील अहमद रखी। ਇਹਦਾ मतलब है उत्तों मंजूरियां हो चुकियां ने ते उन हक ते बनदा ना कदर करिए यार, साडा हक बनदा है ते गज वज के करनी चाहिए यार। इनकी फिक्र भी देंगे इस वास्ते कि अल्लाह की बहुत बड़ी नेमत ने आप। नारा तकबीर, नारा रिसालत, रास्ता छोड़ दे, नारा रिसालत, नारा रिसालत, नारा रिसालत, नारा रिसालत। हुजूर साहबजादा मुफ्ती पीर मियां खलील अहमद मुर्तज़ाई, आस्ताना आलिया किला शरीफ, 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 जामिया मुर्तज़ाइया। बस नसीरत नसीर आपने फरमाया, बेकदरा कुछ कदर न की असा की खूब तसल्ली, दुनियादार पुजारी
کر دے کتیاں دے گل ٹلی بک بک رونیاں رونا ان گلیاں سانوں ویکھ حویلی تلی کوچ نصیر اساں جگ کیتا بے جانی تھر تھلی آستانہ عالیہ نو شاد و آباد فرمائے اس آستانہ عالیہ بے فیض و برکات میں اللہ تا صبح قیامت جاری و ساری فرمائے اللہ کریم جانا مرتضی جانا دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اللہ کریم میرے استاد گرامی نو ہر قسم دی نظر بد تو